فارق دنیا نو دینا ہی پینا دے ان دنیا دے عالم جو عالم برزخ دے عالم حشر جانا ہی پینا دے اللہ فرماندے نے پیغمبر کہ تو اتنے نہیں رہے گا تے پھر یہ کہڑے پار دیاں گولیاں نے آئیے کو رب دا پیغمبر ہے یا میرا سیدنا یعقوب علیہ السلام اللہ فرماندے نے موت دا تذکرہ دے الوداعی کڑیاں آ گئیاں پیارے یعقوب علیہ السلام نو جے میں اج رمضان دی الوداعیاں کڑیاں نے تے یعقوب دی زندگی دی الوداعی لمحات نے تے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و